دی تلاوت پیا کرے دے، جڑا پابندی نال نماز پیا پڑھ دے، جڑا مسلسل اللہ دے راستے دے وچ خرچ پیا کرے دے، اے اللہ نال تجارت پیا کرے دے، اے ایسی تجارت ہے جدی اندر نقصان نہیں ہے، جدی اندر گھاٹا نہیں ہے۔ وہ زمانے دیا تجارت دی اے گھاٹا بھی ہے، نقصان بھی ہے۔ میرے نبی کائنات دے غلامو یاد رکھنا، ایک قرآن نال یاری لاؤ گے، اے ایسی تجارت ہے جس کی اندر گھاٹا نہیں، نقصان نہیں، برکتیں برکتانے، رحمتائیں رحمتانے۔ اے قرآن ایسی کتاب ہے، اے جنو سوان دا الگ ثواب ہے، اے سمجھن دا الگ ثواب ہے، سینے نال لاون دا الگ ثواب ہے، ایدا احترام کرن دا الگ ثواب ہے، اینو جنابے والا بوسا دیون دا الگ ثواب ہے۔ جڑا قرآن نو یاد کرے دے وہ حافظ ہے، جڑا ایدا ترجمہ کرے دے وہ عالم ہے، جڑا ایدی تفسیر کرے دے وہ مفسر ہے، جڑا ایدے اصولوں دے مطابق فیصلہ دے دے وہ قاضی ہے، جڑا قرآن دے اصولوں دے مطابق ساری زندگی گزار دے دے وہ اللہ تعالی۔ یاد رکھی قرآن زندگی گزارن دے ڈھب دس نہیں، ایک طریقے دس نہیں۔ ایک شاعر نے بڑی خوبصورت گال کی تھی، فرمایا ایہو قرآن اے نورانی شیشہ ایہو حق دارا وکھاوے، اس کو پڑھ کے جو اے عمل کرے او سدھا جانت جاوے۔ آج بدقسمتی دے نال کر سمجھ لیا شاید قرآن قربانی واسطے آیا، دکان وچ برکت نہیں ہے، قرآن پڑھا لیا بس برکت ہو گئی، بس اس واسطے قرآن آیا۔ کوئی مر گئی آؤں میت قرآن پڑھ لیا بس اس واسطے قرآن آیا۔ اے یاد رکھی اے قرآن چھجی میں موت نو تلاش کی جائے، ایویں حیات نو بھی تلاش کرو۔ اے قرآن زندگی گزارن دے سلیقے دس نہیں، قرآن زندگی گزارن